بڑا ڈاڈا رونے تے رو کہہ دے جی میں ماما پترانو جگہیں دیاں ماں بن کے میرے بیرا نال پیار کر ہاتھ بن کے دی میری جرت نہیں میں غازی دی بہن دی جگہ تے ماں بن میں نوکرانی میں امتنی میں سیدادی کیوں بنا رو کیا دے الامر فوق العدب ہمت کر بن ماں متا میرا بچ دو ہاتھ بن کیا دی اچھا جی میں ماں بننے پھر بادشاہ توڑا حکم ہے تھوڑی دیر واسطے تسی بیرا تو دور ہو جاؤ بسم اللہ پڑھ کے جھولی چوں نکے دا سر مٹی تے رکھیا سی 2 قدم ان پیچھے ہٹ کے وڈا این بیکھن لا پہ دعا منگن لا پہ میرا اللہ جاگ پوے باندی مومنہ مٹی تے بہ گئی شیعہ سنیاں جی میں ستیاں پترہ نال ماما پیار کر دیوں حسبی اللہ پڑھ کے ابراہیم دا سر مومنہ جھولی چ رکھے منہ تے منہ رکھ کے پہلا وین کر کے دیئے جاگ ویلا لما ملن آئی کوشش کری تیرا ماتم قبول ہو رو رو کے پہیا دیئے جاگ ویلا پردے سڑما ملن آفرین بھائی کوڑی زندگی ہوئے بچیاں دی زندگی ہوئے وین ماں کی تے بچے آنکھ نہیں کھولی جی میں وڈی دی پئی وے دیا دی اماں ہون میں جگہ ماں آدھیے جگہ ماں دے سجے پاسے آ بیٹھی گے وڈی دی مشہور دی سر سیدہ ماں دی جھولی سجا ہاتھ مومنہ بچی چاہے ہاتھ نو چوم کے پیا دیئے جاگ وے ویر وڈی بہن ملن آئی میں نہیں مان سکتا ہے دی گرمی جی بیٹھے تو رومن واسطے تیری آئے نہ نکلے 2 وین ماں دیاں کیتیاں نے جواب نہیں آیا نکی دی چادر لہا کے بھاگ پئیے پیرا لے پاسے بے کیا دیئے اماں ہون میں جگہ وہاں دیئے جگہ سیدہ سجا پیر چاہے رخسارہ نال آئے تلیاں چم کے پیا دیئے جاگ نکی بھائن عیدہ منگن آواز آندے میں عید منگن آیا ہاتھ پکڑو مضبوطی نال میں صدقے ہوا دیئے عید دن بھیر نہیں سون دے وے بہنہ عیدہ منگن آیا میں صدقے ہوا تواڈے نالوں میریاں بیٹیاں بہنہ دھیاں دا رش زیادہ ہے مستورات جتھے بیٹھیاں لاہور علی ملکہ توڑیاں جھولیاں بھرے اپنے باب الحوائج بھرا دا صدقہ تسی خالی نہ اٹھو پتران دی زندگی لے کے اٹھو ویران دے نصیب لے کے اٹھو دیاں دے وقت لے کے اٹھو اے جملہ توڑے حصے دے تسی سمجھنا ہے جدہ بچہ کوڑی نیندر سمدہ ہے ماں جگاوے بچے سوکھے نہیں جاگ دے تو سوے کیا اسی جدن بچے نو جلدی ماں جگانا وے بچے دیاں کھباندوں دیاں نے سوکھا ماں دے گل لگ وین ہے عمران علیہ لیا جدن ماں دا وین آئے بچے دیاں کھباندان مومنہ دے مونڈے نال سر رکھے ہے گل پائیں پا کیا دے آ پائیں ماما غازی کیوں نہیں آواز آدھے ماں میں نو بھے آفری ایڈی گرمی تیرے ڈا گری آئے میں صدقے ہوں اے تیری لاہور علی ملکہ سہمنا تیرے تے کرمے میری لاکری نہیں 2 منٹ دے بعد بچے دیا کھل لیے وڈے دے گل لکھیا دے ماں نہیں میریاں بہنہ نہیں دے نراز نومی تیرے جگاون دے بہانے مشکورہ دے نکلو جتنا جلدی ہو سکتا ہے نکلو وڈا دے نہیں تیری مہربانی بڑے حوصلے نال بیٹا بڑے حوصلے نال ساری زندگی رونا ہے اجے قیامت دے دن تے اگے آون والے کچھ دنوں دا مہمان زہرا دا بچڑا اگلے سال اس رونے جس ہونے اج دا رون تیرے میرے حصے دا میں صدقے ہوا آدھے نکلو وڈا نکے نو آدھے نہیں تیری مہربانی ابراہیم نو آدھے تو اپنی کوٹھڑی وڈا اپنی کوٹھی چاہ کے آدھے تالے لا سن قید کر دے
تیری مہربانی تو میں بھرا جگا دیتا ہے آدھا کیڑا منہ وکھاوا محمد دی دھی نو میدان معاشر پچھلیاں دی معافی میں پتہ کوئی نہیں ہتھی میں سید کی میں قید کرا آدھا مہربانی تیری تو چلا جا آدھا کیوں نو رہا ہوندے فرمیندے ساڑی رہائی دے جرمی تو ماریا ویسے آدھا میں منظور ہے میں قتل ہونا منظور ہے اس لئے وڈا ڈاڈا رنے تے رو کیا دا تیری خیر ہے تیریاں نکیاں دھیاں رول ویسا رو کیا دا میریاں مردیاں نے مر جان توڑیاں راہ پہیاں وے دیاں اور پیسہ یاد کوفہ بہت بڑا شہر اگے کے وڈے پیچھے پیچھے چھوٹے نکے وڈے دا دامن پکڑے ہویا کدی متھا اس دیوار تے لگدا نہیں کدی اس دیوار تے انڈٹ گلیاں سوڑے موڑ کوفے دیاں گلیاں بہت بڑا شہر ہے بھج دے رے اخیر تھک پہ چھوٹا دے میں ٹرن دے قابل نہیں رہا کچھ روایاتی چے وڈا مٹی تے بے کیا دے میرے مونڈیاں تے چاڑا ہمت کر کسے طریقے مت اماں نو مل پویے بہنا تیرا راہ پہیاں وے دی صبح دا ویلا آیا وقوفہ کوفے دیاں گلیاں جھاڑی ہوئی کوئی جوڑائی کوئی تلا دا کنار آئی حارس دی بیوی مومن آئی پانی بھرن آئی ہے جانور کے چہرے پانی چو نظر آئے برتن ہتھوں لگ پہ او ماں مر جے کونو کیڑی ماں دی جھولی اجاڑی نے توڑیاں بہناں مر گئیاں سن ایک گلاں کر دیئے بچے نہیں بول دیا دی بول دے نو دس دے نو کونو وڈا دا جن دس نے آخو ظلم کر دے آدھی میں وعدہ کرنی ہے میں کچھ نہیں آدھی دسو تو سی کونو وڈا دا کوئی زامن دے آدھی غازی عباس زامن مامے دا نام آیا رو کیا دے نے ماما بھڑے رول گئے نہیں غازی دے بھڑے ہو سید و فرمے دن مسلم دی جوڑی ہو کچھ مورخ لکھ دیں اپنی چادر انہوں تے دیتی آدھی میرے پیچھے پیچھے آؤ گھر لے آئی رات گزرے کسے طریقے میں کل تو ان کسے نال پہنچا ہوں اتلے کمرے چھپایا ادھی راتی حرامی آیا خدا اشتے لعنت کرے کھانا دے تین کھانے یاد نے وڈے انعام تو رہ گیا مسلم دی جوڑی نس گئی ہے کدی لب دے وڈے انعام مل دیا دی حیا کر کل نبی نو کیڑا منہ بھی کھانا ہی رات دے سناٹے چ بچے اندھی گلان دی آواز آئی ہے ادھے لگ دے شکار میرے گھارے دوڑ کے اتلے کمرے گیا تالا آئی چابی منگدہ رہے مومنہ دیئے کوئی نہیں گم ہو گئی واسطے بڑا لایا حرام زادے پتھر نال تالا تروڑے ہے پتھر تے ساٹھ نائی لگ دی سیدان دے جگر تے پہی لگ دی حرام زادے ہتھ مارنے شروع کیتے نے سجیہ دیاں گلیاں وڈے دیاں والا چاہیاں نے کھبیہ دیاں گلیاں چھوٹے دے والا چاہیاں نے چلو میں نہ چھوڑا کسے مرحوم لکھیا منحوس اقاب دے پنجے ویچ تے دو نازک بول بول پھاس گئے او ماری ایو جئی ظلم دی چاٹ ظالم شہزادیاں دے پائے آفرین بیٹا تیرا چہرہ سرخ ہو گیا میرا پتر میں مقامہ چوٹیاں تو پکڑ کے اس قد صدہ کیتا ہے حرامی دا قد وڈائی بچے چھوٹے آن پیران دیاں تلیاں پٹی گئیاں پوڑیاں لاندہ ہے پہلی لتھی ہے دوجی لتھی ہے علماء لکھے تیسری پوڑی تیا کہ حرامی ہاتھ چھوڑ دیتے من قرآن دی قسم پیشانی پھٹ گئی ہے وڈا دے مومنانوں کپڑا دے میں زخمی ہو گیا ساری رات ستونہ دے نال رسیاں نال بدے رہے صبح عید دا دن نماز عید مسلمان پڑھ چکے اپنی اپنی قربانی دا جانور رسیاں تو پکڑ کے کوئی گلی سجے ٹر دے کوئی کھبے چھوٹے چھوٹے بچے تسی دیکھے قربانی دے جانور نال ٹر دے نے کوفے دے مسلمانہ دے بچے دے ہاتھ چ رسیاں اس بغیرت دا بوا کھلیا اگے آپ آئی پیچھے پیچھے مسلم دے یتیمان گلان چ رسیاں تے حرام زادہ کوفے دے چوکی چاہ کیا دے آؤ میں آج غازی دے بنے قربان کرن لگا من قرآن دی قسمیں بھرے شہری جو مسلم دے بچے سجے کھبے وے دیان چھڑا میں نالا کوئی نائی فرات دے کنارے تے لے آدھے چولے لاؤ
اتھے بچیاں منت کی تھی کدی جاؤ تسی مسیب آج بھی ہو وڈا دروازہ بادشاہ دی زریدہ جتھے پتھر تے تصویر جے بنی میں بیٹیاں لے کے گیا اتھے بڑا ماتم ہوندہ ہے چھوٹے چھوٹے بچے نے گلہ چ رسیاں نے حارس دی ننگی تلوار کول مومنہ بیوی آدھی ہے ظالمہ نہ مار مہمانہ نو نہیں مریندہ اتے شہزادیاں کہ عرب دا قانون ہے مرن تو پہلے ترے گلاں کرو حکمت لین دن آنکھوں کی آنکھنا چاندے ہو ادن پہلی گالے سن نہ مار سن زندیاں مامے کو لے جا اسی وعدہ کرنے آ ساڑیاں بہنا کرنا دے یمنی دور لہا دے ادن نہیں فرمائیں دو جی منتے سن بازار ویچ اسی یوسف تو گھٹ نہیں بکھے اے حرام یاد ہے کوئی شیعہ وے کہ میرے کو لکھس لے سی تیسری تی آخری اسی فرمین دین اچھا پھر نماز پڑھن دے اللہ پڑھ لو علی ولی اللہ پڑھن اللہ کدی بے نماز نہ ہوئی یعنی شہزادیاں دی یتیمی دا واسطہ ہے جنہاں نو رونا ہے انہاں آخری ویلے دو رکعت نماز پڑھی ہے نماز پڑھ بیٹھے آدھے چولے لہاؤ وڈے لہایا ہے تڑیاں ہوندیاں آج کل بٹن نے وڈے تڑیاں کھولیاں نے چولا لہایا ہے نکے نہ دے تمہیں لہا دے پوچھ لے اممہ پوین دی آئی بہنہ لہین دیا ادھے تو جان کے کرنے چولا لہا نکے دے ہاتھ کم دینے گڑ نہیں کھل دے کدی بھرال وے دے کدی حارس دا منحوس چیرہ وے دے ننگی تلوار کدی مکے علوے دے بچے دیا نظرہ پرتا کھا دے بے غیرت نو ترس نہیں آیا سجے ہاتھ نال تماچا مارے نکے دے منہ تے تماچا لگے منہ دے باہر گھنے بڑا بھجدہ ہے نکے نو مٹی تو چایا ہے آدھے نہ مار میں لہا دے نہ انگ لہا ہے جمیں فکے جعفریہ چمجدہ لہایا ویندہ ہے چولا پھاڑ کے رو رو کیا دے پڑھ انا للہ ہون اللہ چا چولا راویک نہیں سجنہ دا نہیں مایا پڑی کو آئیو مل سنگ دے وہ نہیں ماما مدد کھواندہ نکا رو رو کیا دے کے کرام میں تھوں گاڑ نہیں کھل دی او اے جن تھا آفرین بھائی آفرین تیار میں تابوت میں صدقے ہوا شہزادیاں دے تابوت آگے میں منت پہ کرنا ضرور ہوئے ہے تابوت کٹھے لیا ہوئے نکھڑے ہوئے سید نے لاہور علی ملکہ نو دسے اسی تیرے پتران دے تابوت بنائے ہوئے نا جدن تابوتا تو فارغ ہو سکے تھے مستوران ضرور بھیجے ہے کسے دی نکی گئی دی ہوئے اناک بہن بڑھ کے بہن کرے انہ دیاں بہنہ دوران کلے مری گئے آدھے گردن چھکاؤ وڈے گردن چھکائیے مارن لگے اتے نکارا کیا دے پہلے میں نو مار بات میرا وڈا مارے والا جو ہٹایا ہے اس تلوار ماری ہے بچے دا سار جھڑے ہیں نکا رو رو کے پیادہ ہے نیتمان کرے لائے آؤ میرے مولا دے تابوت نکا رو رو کیا دے نیتمان کریں دی ہمیں اممہ ساڑے سامنے پہ کے گھر دا او میرے ویر ابا سجیتے گکنو وہ اے شامتے کو فادر دا رو رو کے پیادہ ہے ہون بھیج چا ساڑے آئے اممہ میں کو تینو واسط رب اکبر دا بچے بلائے ماں بولی ہے یا نہیں بولی جتھے مائی غازی دی بہنوں کیا دیئے ماں صدقے چولے کہہ لہائنے بچے دے کرنا تے ماں دا بہن پہ آئے پھر آدھی لاش بھول گئی ہے حارس دیا کھانگے ہاتھ رکھ کے پیادہ ہے پردہ کار او ساڑی مایا گئی ہے باشندہ کون